بسم الله الرحمن الرحيم الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا أو كما قال الله تعالى في مقام آخر لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا ایک وکھرا احسان
اس عالم دی تنظیم اتے سانو اپنا سخنا حبیب دتی قربان میں تیری تقسیم ہوتے قربان اے دنیا ہو گئی ہے قربان اے دنیا ہو گئی ہے او دے سونے خل کے عظیم ہوتے ساڑھے دے دنیا دیوانی ہے او دے نام دی سونی میم ہوتے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو اپنے گھر مسجد دے اندر عظیم عنوان تے اس مقام تے جمع ہون دی توفیق عطا فرمائی میری دعا ہے اللہ تعالیٰ ساڑا ساریاں دا مل بیٹھنا احباب دا اس عظیم و شان پروگرام دا اہتمام انتظام فرمانا مسجد امام خطیب مولانا قاری محمد حمزہ صاحب دیگر انہ دی رفقا احباب جماعت اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے علاقہ بھر دے معزز محترم علماء کرام بالخصوص مبلغ اسلام مولانا مدر الاسلام صاحب حفظہ اللہ مولانا قاری محمد اسلم ربانی صاحب اور 101 چک دے امام حضرت قاری محمد ثاقب ربانی صاحب مولانا حافظ محمد عارف صاحب اور دیگر معزز محترم علماء کرام اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے مولانا قاری محمد ثاقب ربانی صاحب حافظہ اللہ میرے تو پہلا ماشاءاللہ حمد و نعت سنا رہے سن سجے پاسے بھی ثاقب ربانی تے کھبے پاسے بھی ثاقب ربانی اللہ تعالیٰ نے دیاں زندگیاں برکت فرمائے علماء کرام دا بیان کرنا تشریف لے کے آنا اور میرے تو پہلا مبلغ اسلام خطیب اسلام حضرت مولانا ابو بکر معاویہ صاحب حافظہ اللہ بڑا جاندار شاندار خطاب فرما رہے سن اللہ تعالیٰ سب دیاں نیک جائز خواہشات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے سب دیاں نیک تمناواں نو پوریاں فرمائے حضرات قرآن پاک دے دو مقامات کو تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیجی اللہ تعالیٰ نے پہلی آیا مبارکہ سورہ مائدہ دی آیا مبارکہ دا کچھ حصہ تواڈے سامنے جو پڑھے اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینا توجہ ہے بھئی توجہ ہے ماشاءاللہ اللہ تواڈا آنا قبول فرمائے اے آواز نہ ایدی بیس بالکل بند کر دیو تے ریپیٹنگ بھی کام کر دے وہ سادی جی کر کے آواز نہ ہلکی جی بالکل ہی کچھ لانی ہے تاکہ سمجھ لگے شور نہ ہوئے جگہ تھوڑی ہے تے شور زیادہ ہے سمجھ نہیں لگ رہی اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر اعلان فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینا فرمایا آج دے دن تواڈے تے تواڈا دین مکمل کر دیتا اللہ فرماتے نے اساں اپنی نعمت نو تواڈے تے پورا کر دیتا ورزیت لکم الاسلام دینا تواڈے واسطے
دین اسلام دا انتخاب کیتا ہے، دین اسلام نو پسند کیتا ہے۔ حضرات یقیناً ساڑھے واسطے بہت بڑی سعادت دی بات ہے کہ اللہ تعالیٰ نے سانو مسلمان بنایا، اور اسلام ایک ایسا مذہب ہے جن نے انہوں دل لا کے پڑھے ہے وہ اسلام دا ہو کر کے رہ گئے، وہ مسلمان بن گئے۔ میں ایک واقعے تو بڑی بات دا آغاز کروں گا۔ سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ دے حوالے نال ابن سعد ابن مسیب تو بیان کر دیں۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما ایک دن حضرت کعب احبار جنہاں نو کعب بن مانے بھی کیا جاندہ ہے، یہودیاں دے بہت بڑے عالم سن، انہاں دے باپ بھی بہت بڑے عالم سن۔ ایک دن حضرت عبداللہ بن عباس انہاں نو کہن لگے کعب تو نبی پاک علیہ السلام دا دور ویکھئے، آپ دا زمانہ ویکھئے، لیکن صحابیت دا شرف نہیں پا سکیا، آخر کیڑی چیز رکاوٹ سی؟ حضرت کعب احبار رحمہ اللہ تعالی فرمان لگے میرے والد صاحب جدوں فوت ہون لگے نا تو انہاں میں نو قریب بلا لیا، کہنے لگے بیٹا میں تیرے واسطے ایک کتاب دا انتخاب کیتا ہے، تو رات دن اندروں کچھ مسئلے نکال کر کے منتخب کر کے اس کتاب دے اندر درج کر دیتے نے، اور دیگر کتاباں دے اندروں بھی ان چیزاں دا انتخاب کر کے اس کتاب دے اندر لکھ دیتا ہے، جدوں بھی تینوں کو مسئلہ پیش آئے بس اے کتاب کھول لینی ہے، تے اس کتاب تو علاوہ اور کتاب کوئی نہیں کھولنی، اے میرے نال وعدہ کر لے کہ میرے مرن دے بعد اس کتاب تو علاوہ اور کوئی کتاب نہیں پڑھے گا۔ حضرت کعب احبار رحمہ اللہ فرماتے ہیں میں اپنے باپ نال وعدہ کر لیا کہ میں تورات نہیں پڑھاں گا اور کوئی کتاب نہیں پڑھاں گا، بس جو تسی منتخب میرے واسطے کر دیتا ہے وہی پڑھاں گا۔ جی میں کئی مولوی کہندے نا قرآن پاک دا ترجمہ آپ نہیں پڑھنا چاہیے، بندہ گمراہ ہو جاتا ہے۔ کئی مولوی کہندے نے کہ بندے نو آپ نہیں ترجمہ پڑھنا چاہیے، بندہ گمراہ ہو جاتا ہے، حالاں قرآن پاک دا ترجمہ بڑے بڑے جید اور ممتاز قسم دے علماء نے ترجمہ کیتے اور سوچ سمجھ کے کیتے۔ قرآن پاک دا ترجمہ پڑھنا چاہیے، پاویں ایک آیت ہی بندہ روزانہ ترجمے نال پڑھ لے، کیونکہ قرآن پاک ہدایت بھی ہے، رحمت بھی ہے، شفا بھی ہے۔ تو جو کرنا غور کرنا، حضرت کعب فرماندے نے میں اپنے والد صاحب نال وعدہ کر لیا کہ میں جو تسی حکم لا دیتا ہے نا کہ اس کتاب تو علاوہ کوئی کتاب نہیں کھولنی، میں کوئی کتاب نہیں کھولاں گا۔ فرماندے نے میرے والد صاحب فوت ہو گئے، نبی پاک علیہ السلام اس دنیا تو رحلت فرما گئے، لیکن نبی پاک دے دور دے اندر کلمہ پڑھنا نصیب ہویا۔ یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے۔ بندہ نیکیاں کر کر کے اللہ دا ولی بن سکتا ہے، نمازاں پڑھ پڑھ کے نمازی بن سکتے، سخاوتاں کر کر کے سخی بن سکتے، تہجد پڑھ پڑھ کے اللہ دا پیارا بن سکتے، قرآن پڑھ پڑھ کے بندہ کاری بن سکتے، لیکن صحابی بن سکتا۔ صحابی او یہ جنہیں نبی پاک دا مکھڑا ویکھ کے کلمہ پڑھے، ایمان دی حالت دے اندر زندگی گزاری۔ فرماندے نبی پاک علیہ السلام دنیا تو رحلت فرما گئے، لیکن کلمہ پڑھنا نصیب نہیں ہویا۔ بس میں نے جدوں کو مسئلہ پیش آندا میں اپنے والد دی ترتیب دیتی ہوئی منتخب کیتی ہوئی کتاب نو کھول لیندہ تے پڑھ لیندہ۔ پھر حضرت ابو بکر دا دور آ گیا، بولو رضی اللہ تعالی رضی اللہ تعالی۔ حضرت ابو بکر دا دور بھی گزر گیا، لیکن میں کلمہ پڑھ کے مسلمان نہیں ہو سکیا۔ حضرت عمر رضی اللہ تعالی دا دور آیا، تسی جان دے ہو سیدنا عمر رضی اللہ تعالی دے دور دے اندر اللہ تعالی نے اسلام نو بڑیاں فتوحات عطا کیتیاں، پنڈاں دے پنڈ، شہراں دے شہر، ملکاں دے ملک فتح ہو گئے اور اسلام دا جھنڈا لہرا گیا۔ فرماندے نے میں ویکھیا یہودیاں دے بڑے بڑے عالم کلمہ پڑھ کے مسلمان ہو رہے نے، اسلام نو غلبہ ملنا جا رہی ہے۔ یہ تو پتہ چل دے کہ اسلام سچا مذہب ہے، اسلام علیحدہ گل مسلمان نہیں سچے، اسلام اسی نہیں سچے تے علیحدہ گل اسلام سچا مذہب ہے۔ فرماندے نے جدوں میں اسلام دا غلبہ ویکھیا نا، میں کیا کعب ذرا کتاب تورات کھول کے ویکھ کتے تیرا ابا تیرے نال دھوکھا تے نہیں کر گیا، کتے غلط پابندی تے نہیں لا گیا۔ فرماندے نے میں تورات کھولی،
تو رات دے اندر سونے محمد دا ذکر پڑھیا، سونے محمد دی امت دا ذکر پڑھیا، کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ رات جنہیں اسلام نو پڑھیے، جنہیں اسلام نو پرکھیے، جنہیں اسلام نو دیکھیے، انہوں اللہ نے ایمان دی دولت عطا کر دیتی ہے۔ لیکن معذرت دنل، میں بڑی معذرت دنل تو اڈے کے درخواست کرانگا، اسی مسلمان تے ضرورہ پر اسلام پڑھیا، اسلام نو ویکھیا نہیں، اسلام نو پڑھیا نہیں، اسلام نو پرکھیا نہیں، اسی صرف نام دے مسلمان ہاں۔ ساڈا ابا مسلمان سی، دادا مسلمان سی، پردادا مسلمان سی، جدی پشتی بس مسلمان چل دے آ رہے ہیں، اسلام دی تعلیمات دا نہیں پتا، اسلام دے پیغام دا نہیں پتا۔ آئیے خیرات اسے حوالے انشاءاللہ میں چند گزارشات کرانگا، جڑیاں دو ایتاں پڑھیاں نے، انہاں دو ایتاں دی روشنی دے اندر چند گزارشات کرنیاں نے۔ دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے اور میں نے کتاب و سنت دے مطابق حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اسلام کیے اور نبی پاک علیہ السلام دی ذات پاک کیے۔ آئیے غور کرنا، اللہ دا قرآن سننا اور اپنا سینہ ٹھنڈا کرنا۔ حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ماشاءاللہ تسی بڑا زور لایا ہے، بولے بھی بڑے ہو، درود پاک بھی بڑا پڑھے ہے، سبحان اللہ، ماشاءاللہ، الحمدللہ بھی بڑی کہی ہے۔ بس میں اتنی کو درخواست کرانگا، گھوڑے چھڑ کے، بیدار ہو کے، اشعار ہو کے، دیواران دے سارے چھڑ کے، اللہ دے سارے ہو کے بہ جو، دل کرے تے بول بے آجے، دل کرے تے نہ بولے آجے، بس توجہ میرور رکھنی ہے تے نبی پاک دا نام سن کے کنجوسی نہیں کرنی، نبی پاک دا نام سن کے درود پاک پڑھنا مینو خوش کرنے واسطے نہیں، بلکہ نبی پاک دا قرب حاصل کرنے واسطے، رب دیاں رحمتاں حاصل کرنے واسطے، اور قیامت والے دن نبی پاک علیہ السلام دی شفاعت حاصل کرنے واسطے۔ توجہ کرنا، حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینا۔ فرمایا جدے دن توڑا دین توڑے تے مکمل ہو گیا، رب تعالیٰ نے اپنی نعمت نو پورا کر دیتا تے توڑے واسطے پسند کیتے، دین اسلام نو پسند کیتے۔ اللہ تعالیٰ نے سایہ مبارکہ دے ٹکڑے دے درمیان دے اندر ایک جملہ بولے، اللہ فرماندے نے وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي، فرمایا سی اپنی نعمت نو توڑے تے پورا کر دیتا۔ یہ دے تو پتا چل رہا ہے اسلام ایک نعمت ہے، اسلام ایک نعمت ہے، تے نعمتوں نو کہندے نے جدے نال بندے نو خوشی ملے، نعمتوں نو کہندے نے جدے نال بندے نو سکون ملے، نعمتوں نو کہندے نے جدے نال بندے نو امن ملے۔ ایدہ مطلب اسلام نعمت ہے تے خوشی دا پیغام ہے، امن دا پیغام ہے، راحت دا پیغام ہے۔ آئیے توجہ کرنا کہ میں اسلام امن دا پیغام ہے، راحت دا پیغام ہے۔ بڑی توجہ دینا، میں چند گزارشات کرنا چاہنا، دھیان سن کے لے جانا، چھوٹے بڑے نوجوان بزرگ ماما بہنا تشریف لے کر کے آئے۔ آئیے گھرات خوشی دا موقع ہے، شادی دا موقع ہے، تے اسلام دیاں گلاں کر کے جانا چاہنا، دھیان سماعت فرمانا۔ میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حجت الوداع دا موقع، رحمت کائنات علیہ السلام نو اللہ نے جویں شان نبوت عطا کیتی ہے، جویں میرے پیغمبر دی نبوت عالمگیر ہے، جویں نبی پاک علیہ السلام دی رسالت عالمگیر ہے، ایویں اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے پیغام نو بھی عالمگیر بنائے، میرے پیغمبر دے پیغام نو امن دی علامت بنائے۔ ادھر ویکھنا، رحمت کائنات علیہ السلام کائنات دے لوگاں نو مخاطب نے، اللہ کا چاند علاقیاں دے لوگ نہیں، صرف مکے دے لوگ نہیں، صرف مدینے دے لوگ نہیں، پوری دنیا تو آئے ہوئے لوگ، جویں آج لوگ آج کروا سے جاندے نے، کوئی پاکستان تو جا رہے ہیں، کوئی ہندوستان تو جا رہی ہے، کوئی افریقہ تو جا رہے ہیں، کوئی امریکہ تو جا رہے ہیں، کوئی برطانیہ تو جا رہی ہے، کوئی کسے ملک تو جا رہے ہیں، کوئی کسے ملک تو جا رہی ہے، ساری دنیا تو لوگ حج کروا
واسطے جاندے نے تے دعا کرو اللہ تعالیٰ اس سال سانو ہی نصیب فرمائے اللہ تعالیٰ اس سال سانو اپنے گھر دیاں زیارتاں نصیب فرمائے انجی لوگ اینڈ میدان عرفات دے اندر جمع نے رحمت کائنات علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا اور بھی نبی پاک علیہ السلام نے باتیں ارشاد فرمائیاں ان باتاں دل رحمت کائنات علیہ السلام دا ایک پیغام نبی پاک فرماندے نے الناس الا ان ربکم واحد و اباکم واحد لا فضل لعربی ولا فضل لعربی علی عجمی نبی پاک علیہ السلام فرماندے نے اے کائنات دے لوگوں کو فارس تو آئے کو روم تو آئے کو حبشے تو آئے کو کتوں آئے سارے اعلان سن لو تواڈا رب بھی ایک تواڈا اب بھی تواڈا رب بھی ایک تواڈا اب بھی ایک اللہ رب کائنات دا داتا عرشاں والا رب تے اب حضرت آدم علیہ السلام جدا ذکر اللہ تعالی نے سورہ نساء دی پہلی آیا مبارکہ دے اندر فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ فرمایا ایمان والو اس رب کو ڈر جو ہے کائنات دے لوگو اس رب کو ڈر جو جس رب نے تو ایک جان دن رو پیدا کیتا میرے پیغمبر السلام نے ایڈا سونا پیغام دیتا میں تینج کیا کرنا جی میں میرے پیغمبر دے خط سونے نے ایویں میرے پیغمبر دا پیغام بھی سونا ہے جی میں میرے پیغمبر دیاں زلفاں سونیاں نے اوویں میرے پیغمبر دا دین بھی سونا ہے جی میں میرے پیغمبر دی پیشانی سونی ہے جی میں میرے پیغمبر دے رخسار سونے نے بلکہ میں کہاں تے اللہ دی قسم مبالغہ نہیں ہوئے گا جڈا میرا پیغمبر سونا ہے اوڈا میرے پیغمبر دا دین سونا ہے جڈا میرا پیغمبر سونا ہے اوڈا میرے پیغمبر دا دین سونا ہے جے میرے دین نو ویکھنا ہے تے میرے نبی نو ویکھ لے میرے نبی ورگا اللہ نے پوری کائنات دے اندر پیدا کوئی نہیں کیتا تے میرے دین ورگا اللہ نے کسے نو دین نہیں عطا کیتا ایویں نہیں اللہ نے فرمایا وَرَزِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا فرمایا میں تواڈے واسطے دین اسلام نو پسند کیتا ہے جویں میرے پیغمبر سونے اوویں میرے پیغمبر دا دین سونا تے گل نبی پاک دے حسن دی آئی ہے تے میں دل دے خطوں مجبور ہاں آغاز دے اندر محبت دا دار کرنا چاہنا تے گل اگے چلانا چاہنا زلفاں غسین حسن چہرہ کمال سونا زلفاں غسین حسن چہرہ کمال سونا سارے جگان وچوں آمینہ دلال سونا زلفاں غسین حسن چہرہ کمال سونا تک چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے تک چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے دو جگ تو نرالا حسن و جمال سونا نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ زلفاں غسین حسن چہرہ کمال سونا سارے جگان وچوں آمینہ دلال سونا زلفاں غسین حسن چہرہ کمال سونا کئی میرے ویریاں نو میرے بھراواں نو بھلیکھا پہ گیا کہندے نے لوگ بابی نبی باغ نو اڈے بھرا جنہ جان دے نے
نبی پاک دی قدر وڈے برا جنی جان دینے میں انہاں پراواں دے نام پیغام دینا چاہنا وا زمین و آسمان وچے تک لے دوواں جگہاں وچے زمین و آسمان وچے تک لے دوواں جگہاں وچے اے محبوب کبریا دی محبوب کبریا دی کوئی نہیں مثال ہونا زلفاں غسین غسر چہرہ کمال سونا رحم اپنا کو سبحان اللہ ٹلے ٹلے بول دیو جنہ دا ایمان ہے میرے پیغمبر دی مثال کوئی نہیں رب بکلا چو ہاتھ کٹ کے سجا خط بلند کر کے کو سبحان اللہ ماشاءاللہ ہون پتہ لگے تو ہی جاگ دے بیٹھے امید ہے وہ ادھا پونا گھنٹہ کٹ جاؤ گے گال لائیے لگ دیتے تو انہوں سنا دینا چاہنا وا ہجرت دی رات ہے مکے دے کافر میرے پیغمبر دی تلاش دے اندر نکلے گئے تے ایک دوسرے نو کہندے پھر دینے جے ڈھونڈنا ہے نبی نو ڈھونڈو ابو بکر نو جے ڈھونڈنا ہے نبی نو ڈھونڈو ابو بکر نو جے ڈھونڈنا ہے نبی نو ڈھونڈو ابو بکر نو ابو بکر مصطفیٰ دے ابو بکر مصطفیٰ دے ہر جاتے نال ہونا زلفاں غسین غسر چہرہ کمال سونا سارے جگان وچوں آمینہ دلال سونا زلفاں غسین غسر چہرہ کمال سونا تقریباً 9:30 گئے تسی سارے دن دے تھکے ہوئے ہو کام کیتا ہونا ہے پٹھے پائے ہونے نے کوئی مزدوری کر کے آیا کوئی رکشہ چلا کے آیا کوئی موٹر سائیکل چلا کے آیا کوئی کارخانہ چلا کے آیا کوئی شیلر چلا کے آیا اللہ کوئی کام کر کے آئے تھکاوٹ ہو گئی ہوئے گی تے اے جڑا میں جملہ پڑھ لگا میں نے اللہ دی قسم دل لگا کے سنو گے تے سارے دن دی تھکاوٹ اتر جائے گی قدمان دی کھڑے کھڑا کھٹے جنتی بھی سن دے غسر قدمان دی کھڑے کھڑا کھٹے جنتی میں سن دے غسر قدمان دی کھڑے کھڑا کھٹے جنتی میں سن دے غسر و تیبہ دی گلیاں اندر تیبہ دی گلیاں اندر جدو ٹردہ بلال ہونا زلفاں غسین غسر چہرہ کمال سونا جڈے سونے میرے پیغمبر وڈا سونا دین لے کے آئے وڈا سونا پیغام لے کے آئے آپ فرماتے نے کائنات دے لوگو تو اڈا رب بھی ہے کہ تو اڈا باپ بھی ہے کہ تے یاد رکھیا جے کسے عربی نو کسے عجمی تے فضیلت نہیں کسے عجمی نو کسے عربی تے فضیلت نہیں کسے گورے نو کسے کاڑے تے فضیلت نہیں کسے کاڑے نو کسے گورے تے فضیلت نہیں اللہ بالتقوی اللہ بالتقوی او دی عظمتیں او دی فضیلتیں جدے دل دے اندر رب دا ڈارے رب دا خوف ہے اور یاد رکھنا کوئی گورا کاڑے نو برا نہ سمجھے وہ کاڑا کسے گورے نو برا نہ سمجھے وہ عربی کسے عجمی نو برا نہ سمجھے وہ عجمی کسے عربی نو برا نہ سمجھے اے جے میرا دین اے جے میرا اسلام حضرات آئیے اگلی حدیث سماعت فرمانا کتاب الایمان صحیح مسلم حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے حدیث نمبر 97 میرے پاڑے پیر عمر شاہ جناب محمد صلی اللہ علیہ وسلم سمجھ آ رہی ماشاءاللہ میں 2-4 حدیثاں سنا کے پھر تقریر شروع کرنی توجہ کرنا حبیب اکبری جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت ابو ہریرہ بیان کر دے نبی پاک نے شریف فرمائے کان والا آیا میرے پیغمبر دے قریب آ کے بہ گئے تے بالکل ہی قریب ہو گئے تے نبی پاک علیہ السلام آ کر کے کہندے سونیا مل ایمان ایمان کینوں کہندے نے رحمت کائنات علیہ السلام فرماندے نے ایمان دا نام ہے ان تؤمن باللہ اللہ دی ذات تے ایمان لے آندا جے او دے فرشتیاں تے ایمان لے آندا جے جڑیاں نے کتاباں نازل کیتیاں نوں دے تے ایمان لے آندا جے او دے رسولاں تے ایمان لے آندا جے او دی ملاقات دا یقین رکھیا جے یوم آخرت دا یقین رکھیا جے انہیں اگلا سوال کیتا کہندا سونیا مال اسلام اسلام کنوں کہندے نے نبی پاک فرماندے نے تو اللہ دی عبادت کر تے رب دی عبادت اندر کسے اور نو شریک نہیں بنانا 5 وقت دی فرضی نماز ادا کرنی ہے جدوں مال نصاب نو پہنچ جائے تے زکات ادا کرنی ہے رمضان دے روزے رکھنے نے انہیں اگلا تیسرا سوال کر دیتا کہندا سونیا مل احسان احسان کنوں کہندے نے نیکی کنوں کہندے نے نبی پاک فرماندے نے نیکی دا نام ہے کہ تو رب دی عبادت کرے تے اس گمان نال کر کے تو اپنے رب نو ویندا پیا ہے اگر اے گمان نہیں کر سکدا تے تیرا اے تے گمان ہونا چاہیدا ہے کہ تیرا رب تینوں ویندا پیا ہے انہیں چوتھا سوال کر دیتا کہندا سونیا مت صاف قیامت کدوں آئے گی میرے پیغمبر فرماندے نے جتنا کو سوال کرن والے نو علم ہے اتنا کو میں نو علم ہے قیامت دے بارے ہاں قیامت دیاں کچھ نشانیاں نے وہ میں بیان کر دینا نبی پاک نے اس موقع تے قیامت دیاں کچھ نشانیاں بیان کیتیاں آپ فرماندے نے ننگے پیراں والے ننگے جسماں والے سردار بن جان گے نبی پاک فرماندے نے بکریاں چران والے پیڑاں چران والے وڈیاں وڈیاں خویلیاں بڑھا لین گے آپ فرماندے نے میرے پیغمبر نے فرمایا قیامت دا علم ان 5 چیزاں جندروں جدا علم صرف عرشاں والے رب نوے پھر نبی پاک نے سورہ لقمان دی آخری آیا مبارکہ دی تلاوت فرمائی آپ پڑھ دے نے ان اللہ عندہ علم الساعہ وینزل الغیث ویعلم ما فی الارحام وما نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأی ارض تموت ان اللہ علیم خبیر اللہ دے علم دی گل کی تھی میرے پیغمبر فرماندے نے قرآن دی تلاوت کی تھی اللہ فرماندے نے قیامت دا علم صرف اللہ دے کوڑے بارش دا علم صرف اللہ دے کوڑے اللہ ماں دے رحم دے اندر کیے علم اللہ دے کوڑے کل بندہ کی کرے گا علم اللہ دے کوڑے موت کس زمین تے آئے گی علم صرف اللہ دے کوڑے اللہ تعالی ہر چیز نو جانن والا تے خبر رکھن والے نبی پاک نے قرآن پاک دی آیا مبارکہ دی تلاوت کی تھی یہ سوال کرن والا اٹھ کے باہر چلا گیا ہے آپ فرماندے ہیں میرے صحابہ پتہ کرو نا وہ سوال کرن والا کتھے چلا گئے صحابی اٹھے نے باہر جا کے ویکھیں کوئی چیز نظر نہیں آئی میرے پیغمبر نو آ کے کہندے نے سونیا باہر تے کوئی بندہ نظر نہیں آ رہا آپ فرماندے ہیں میرے صحابہ میں دساں باہر جڑا گیا ہے وہ کون سی جڑا بیٹھا سی وہ کون سی نبی پاک فرماندے نے وہ جبریل سی توانو توڑا دین سمجھان واسطے آیا سی وہ جبریل سی توانو توڑا دین دسن واسطے آیا سی اور میں توانو پوچھنا چاہنا مسجد اندر بیٹھے ہو کو وہابی ہے کو دیوبندی ہے کو بریلوی ہے کو غریب ہے کو امیر ہے کو چھوٹا ہے کو بڑا ہے اے جڑی میں حدیث مسلم دی توڑے سامنے پیش کی دیئے اس حدیث دے اندر کسے جگہ تے مجرے دا ذکر کسے جگہ تے مہندی دی رسم دا ذکر اس جگہ تے اس حدیث دی اندر کتے شادی دی موقع تے شراب دی محفل سجان دا ذکر اس حدیث دے اندر خوشی دے موقع تے پنگڑے پان دا حکم میرا دین تے میرا اسلام تے اے جو کچھ اسی کر رہے ہیں اپنیاں خوشیاں تے غمیاں تے اسلام او بولو اسلام نہیں
اللہ اکبر اللہ اسلام ہوئے جڑا آسمانہ تو اللہ نے جبریل دے ذریعے محمد پاک دے سینے تے نازل کیتا ہے اسلام ہوئے جڑا نبی پاک دی زبان نبوت دندروں نکلے اللہ او میرے بھائی میرے برادر میرے محترم میرے عزیز آج اسی اسلام دی قدر نہیں کیتی اسلام دی قدر پوچھنا ہے تے سیدنا بلال کو پوچھ لے تینو اسلام دی قدر کیا ہے اگر اسلام دی قدر پوچھنا چاہنے تے حضرت صہیب نو پوچھ لے اللہ جدوں نکل لگے نا ہجرت کر کے مکیوں تے مکے دے کافر آگے کہنے لگے صہیب کلہ آیا سے تن آیا سے پلے کچھ بھی کوئی نہیں سی ایتھے مکے وچ رہ کے نہ مال کما لے حضرت صہیب فرمان لگے گل سنو میرے وال دھیان کرو اے جننے میرے کو تیر نے نا جنی دیر تک موجود نے تسی میرے قریب نہیں آ سکتے اللہ یاد رکھیا جے جنی دیر تک میرے کو اسلحہ موجود ہے تسی میرے نیڑے نہیں لگ سکتے ہاں ایک گل ہے اگر تسی مال رکھنا چاہتے جے تو پھر میں نو اجازت ہے کہنے لگے مال چھڑ دے تے تینو اجازت ہے حضرت صہیب نے سب کچھ لٹا دیتا میرے پیغمبر دے کوڑ پہنچے عرشاں والے رب نے قرآن پاک نازل فرمایا وَمِنَ النَّاسِ مَنْ يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ فرمایا او لوگ جنہ رب دی محبت دے اندر سب کچھ قربان کر دیتا اے ایسے خوش نصیب نے زمین تے چل دے نے عرشاں والا رب عرش بری تے نال پیار کردا ہے اسلام ایدا نام ہے دین ایدا نام ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر کیڑی کیڑی مثال پیش کرا صحابہ جوانیاں لٹا دیتیاں کاربار قربان کر دیتا تن بدن قربان کر دیتا تو اسلام دی محبت دے اندر شادی دے موقع تے اپنے یاراں دی فرمائش نہیں قربان کر سکتا جی میں تے نہیں چاہندا کہ میری شادی دے موقع تے کنجر آن لیکن میں کی کراں میرے یار کہندے نے ضرور بلانے ایسے جرانے تے بھی لعنت جڑی تینوں جہنم دے اندر لے کر کے جائے یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا قیامت دا دن ہوئے گا افسوس کریں گا پچھتائیں گا اور کہیں گا کاش دنیا تے میرا یارانہ چنگا ہوندا کاش دنیا تے میرا یارانہ چنگے لوگاں دا ہوندا اللہ اکبر اللہ میرے بھائی میرے برادر میرے محترم میں کسے دا دل نہیں دکھانا چاہندا لیکن میں اس بات نوں تواڈے سامنے کادے واسطے رکھدا پیاں او دی وجہ اے وے کہ مسلمان دا اپنا کردار ٹھیک نہیں بدنامی اسلام دی کردا پے اے سیال کوٹ دے اندر واقعہ پیش آیا ایک غیر مسلم اور سری لنکن اس بندے نو قتل کر کے جناب اسلام نو بدنام کرم دی کوشش کی دی گئی مسلمانہ ٹویٹر تے فیس بک تے یوٹیوب تے واٹس اپ تے اخبارات تے اور ٹی وی چینل تے ٹرینڈ بنا دیتا جی اسلام بدنام ہو گیا اسلام بدنام ہو گیا اللہ دی قسم اسلام کل بھی عزت والا سی اسلام آج بھی عزت والے اسلام قیامت تک عزت والے جدا ایک کردار ہے او بدنام ہے اسلام عزت والے اسلام میں نو ایماندار نال دسو کنی دیر ہوگی کشمیر دی اندر ہندوؤں نو ظلم کر دیاں کدی کسی نے کیا کہ ہندو مذہب بدنام ہو گیا کتنی 74 سال ہو گئے نے کشمیریاں تے ظلم ہو دیاں کسے نہیں کیا ہندو مذہب بدنام ہو گیا اے پچھلے دنوں نیوزی لینڈ دے اندر مسجد دے اندر مسلمانوں نو شہید کر دیتا گیا کسے نہیں کیا فلاں مذہب بدنام ہو گئے عیسائی ظلم کر رہے نے یہودی ظلم کر رہے نے ہر سکھا نے کیڑا ظلم نہیں کیتا اللہ اکبر اللہ پھر بھی کسے نہیں کیا سکھ مذہب بدنام ہو گئے عیسائیت بدنام ہو گئی ہے یہودیت بدنام ہو گئی مسلمان اٹھ کے اپنے مذہب نو آپ ہی بدنام کردا پے میں انج سمجھایا کرنا اگر میرا ڈاکٹر غلط ہے یہ دے اندر میرے اسلام دا قصور نہیں اگر میرا وکیل غلط ہے یہ دے اندر میرے اسلام دا قصور نہیں میرا جج غلط ہے یہ دے اندر میرے دین دا قصور نہیں اگر میرا مولوی غلط ہے یہ دے اندر میرے دین دا قصور نہیں اگر میرا امام غلط ہے یہ دے اندر اسلام دا قصور نہیں اگر میرا خطیب غلط ہے یہ دے اندر میرے دین دا قصور نہیں اگر میرا تاجر دکاندار غلط ہے یہ دے اندر میرے دین دا قصور نہیں اگر میرا نوجوان غلط ہے یہ دے اندر دین دا قصور نہیں اگر میرا بزرگ غلط ہے یہ دے اندر میرے دین دا قصور نہیں اگر میرا حکمران غلط ہے یہ دے اندر میرے دین دا قصور نہیں مسلمان برا ہو سکتا ہے اسلام برا
بولو مسلمان برا ہو سکتے اسلام برا خدا را اپنے مذہب نو بدنام نہ کیجئے پھر سب تو بڑی افسوس دی بات ہے معذرت دینل اللہ دی قسمیں پڑھے لکھے احباب بیٹھے نے کسے مذہب والا اپنی عبادت دی توہین کردہ کوئی نہیں توہین کردہ لیکن تیرے ملک دے اندر 22 سال دے نوجوان نے سرے عام نماز دا مذاق اڑائے قیام دا مذاق اڑائے رکوع دا مذاق اڑائے اور نبی پاک نے فرمایا مومن سب تو زیادہ رب دے قریب دو ہندے جدو سجدے دی حالت دے اندر ہندے اس بے ایمان نے سجدے دے اندر سر رکھ کے ٹھمکے لگا کے سجدے جیسی عظیم عبادت دا بھی مذاق اڑائے اے دے نالو وڈی بد نصیبی کیا ہو سکتی ہے کیا پڑھے ایسی اسلام نو کیا سکھے ایسی اسلام دو اور میرے بھائیوں میرے برادر میرے محترم اپنے کردار نل اسلام نو پچائیے اسلام دی تبلیغ کیجئے اپنے کردار دینل اللہ اکبر آئیے غور کرنا توجہ کرنا میرا اسلام کیا ہے میرا دین کیا ہے میں انشاءاللہ صرف 4 گلاں تواڈے سامنے رکھنیاں نے پھر بات ختم کر دینی ہے حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرما دے میرے صحابہ بازاراں دے اندر بیٹھن تو بچو بازاراں دے اندر بیٹھن تو بچو اللہ اللہ میں قربان جاواں تے صحابہ کہن گے سونےو بازار دے اندر بیٹھن دے بغیر ساڈا چارہ کوئی نہیں گزارا کوئی نہیں نبی پاک فرما دے نے پھر بازار دے اندر بیٹھنے تے بازار دا حق ادا کرنے بازار دا حق ادا کرنے نوجوان بوڑھے اور مرد عورتاں تشریف لے کر کے آئے اسلام دا پیغام نوٹ کر کے لے دو اپنے معاشرے دے اندر اسلام دے پیغام نو عام کرو میرے پیغمبر اسلام دے صحابہ کہتے نے سونیا بازار دا حق کیے نبی پاک فرماندے نے بازار دے اندر بیٹھنے تے نظراں چکا کر کے بیٹھنے بازار دے اندر بیٹھنے تے نظراں چکا او جڑا دین کسے دی تھی بہن نو بری نظر نال ویکھن دی اجازت نہیں دیندا او دین کسے نو ساڑن دی اجازت دیندا ہے او دین کسے تے ظلم کرن دی اجازت دیندا ہے اللہ اکبر اللہ او جڑا دین کسے دی عزت وال بری نگاہ نال ویکھن دی اجازت نہیں دیندا او دین کسے دا حق مارن دی کیویں اجازت دے سکدے کسے نو جلان دی اجازت کیویں دے سکدے اللہ اکبر اللہ توجہ کرنا حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام فرماندے نے اگر بازار دے اندر بیٹھنے تے نظراں نیویاں کر کے بیٹھنے نبی پاک فرماندے نے بازار دے اندر بیٹھنے تے اپنے ہاتھ نال کسی نو تکلیف نہیں دینی اگر بازار دے اندر بیٹھنے تے نبی پاک فرماندے نے سلام دا جواب دینے اے بازار دا کھا کے بازار دے اندر بیٹھنے تے برائی تو روکنے نیکی دا حکم دینا ہے میرے برادر میرے محترم ہے جے میرے دین دا پیغام میرے اسلام دا پیغام آئیے اسلام دے پیغام نو منیے اسلام دے پیغام دا احترام کیجئے اسلام نو سمجھیے اسلام نو عام کیجئے اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا جی میں اسلام نعمت ہے اللہ تعالیٰ نے سونے نبی نوی نبی پاک دی امت واسطے نعمت بنا کے بھیجیا اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا فرمایا تحقیق اسی مومنت احسان کیتا اپنا رسول بھیج کر کے اللہ جی میں اسلام نعمت ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک بھی نعمت میرے پیغمبر دا پیغام میرے پیغمبری صلاۃ و سلام دی ذات پاک بھی اللہ دی قسم نعمتاں دا پیغام لے کے آئے خوشیاں دا پیغام لے کر کے آئے اللہ اکبر نبی پاک نے 13 شادیاں کیتیاں یا 11 شادیاں کیتیاں رحمت کائنات نے صلاۃ و سلام دے نکاح دیکھ لیجئے اپنے نکاح دیکھ لیجئے پاویں کو وہابی ہے پاویں کو دیوبندی ہے پاویں کو بریلوی ہے کسی بھی مسلک تعلق رکھن والے
وہ اسلام نو کنہ کو منے نبی پاک علیہ السلام دی ذات پاک نو کنہ کو منے میرے پیغمبر علیہ السلام دا نکاح دیکھ لے اپنا نکاح دیکھ لے اللہ نے بیٹیاں تینوں ہی عطا کیتیاں نے تے بیٹیاں میرے پیغمبر نو بھی رب نے عطا کیتیاں نے اپنیاں بیٹیاں دیاں شادیاں دیکھ لے تے میرے پیغمبر دیاں بیٹیاں دے نکاح دیکھ لے اللہ اکبر اللہ یار رب نے تینوں ہی دیتے نے تے یار میرے محبوب دے بھی نے میری اپنیاں بھی اپنے یاراں دیاں شادیاں دیکھ لے تے میرے پیغمبر دے یاراں دے نکاح دیکھ لے اے دیکھنا ایک مثال دے طور تے بات پیش کرنا چاہنا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرماؤ ایک عورت میرے پیغمبر دے کول آئی ہے آ کر کے کہندی سونےو میں اپنا آپ تواڈے نام کر دیتا ہے مینوں اپنے نکاح دے اندر لے لو نبی پاک فرماندے نے بی بی مینوں کوئی حاجت نہیں میں نکاح نہیں کرنا چاہندا ایک قریب صحابی بیٹھا ہے کہندا سونےا جے تسی نہیں کرنا تے میرا نکاح کروا دیو میری شادی کروا دیو نبی پاک علیہ السلام فرماندے نے کچھ پلے ہے یو کہندا سونےا کچھ بھی کوئی نہیں میرے پیغمبر فرماندے نے کوئی لوہے دی انگوٹھی ہے ایک گیا ہے تلاش کر کے آیا تے لوہے دی انگوٹھی بھی لبھی لوہے دی انگوٹھی بھی لبھی جنی دیر تک بچہ پیران تے نہیں کھلوندا ویاہ کرنا دین دا اے پیغام نہیں اسلام دا پیغام نہیں اسلام دا پیغام پتہ کی ہے یا معشر الشباب من استطاع منکم الباء فلیتزوج فرمایا جوانہ دی جماعت اگر اللہ نے تو انہوں طاقت دیتی ہے تے نکاح کرو تے نکاح دا فائدہ کیے فَإِنَّهُ أَغَزُّ لِلْبَصَرِ وَأَحْسَنُ لِلْفَرْجِ نبی پاک فرماندے نکاح دے نال نظراں چک جاندیاں نے تے اکھاں دے اندر حیا آ جاندے تے شرمگاہ دی حفاظت ہو جاندی ہے اسلام دا پیغام ہے اسلام دا پیغام ہے نہیں کہ پہلے پیراں تے کھلو تے پھر نکاح کرو اسلام دا پیغام حیا دا پیغام ہے غیرت دا پیغام ایسی پیراں تے کھلوں دیاں بچے دی بھی زندگی گزر جاندی ہے بچی دی بھی زندگی گزر جاندی ہے ایک وجہ ہے نکاح کٹدا جا رہا ہے زنا وددا جا رہا ہے بے حیائی ودی جا رہی ہے برائی ودی جا رہی ہے اور نکاح نو ایڈا کو مشکل کر دیتے جے پتر والے تے او مشکل دندر پہ گئے تے اس دور دندر تیاں والے تے بڑی مشکل دندر پہ گئے نے جنی دیر تک 10 لاکھ دا جہیز ہونا نہیں تھی ویا نہیں سکدے جنی دیر تک 10 لاکھ جوڑ نہیں سکدے بیٹی دا نکاح نہیں کر سکدے ہے مسلمان رسمہ ساریاں کھتریاں آڑیاں رسمہ ساریاں سکھاں آڑیاں رسمہ ساریاں ہندوآں والیاں معذرت نہ گسا نہ کرنا میں نو تو اڈے پنڈ دے والے نے کسے نے کوئی گل نہیں دسی میں پاکستان دے حالات دے بارے گل کر رہی ہوں میں نو اللہ دی قسمیں کئی کرام دے اندر 4 جوان بیٹیاں بیٹھیاں نہیں باپ اس واسطے نکاح نہیں کر سکدا کہ باپ جہیز نہیں دے سکدا میں نو 10 کہاں وہ بیٹیاں جوانی گزار کر کے جدو رب دی بارگاہ دے اندر جان گیا جہیز منگن والے دے گریبان ہون گے انہاں بیٹیاں دے ہاتھ ہون گے کیا اسلام نو منے ہے کیا نبی پاک دے پیغام نو منے ہے سب تو وڈا دین دا ٹھیکیدار پہلی صف دا نمازی پتر ویان لگیاں نہ دین ویندا ہے نہ روزہ ویندا ہے نہ نماز ویندا ہے نہ حیا ویندا ہے نہ پردہ ویندا ہے نہ تلاوت ویندا ہے بس کہندا ہے میں چودھری ہاں تے منڈا بھی چودھریاں ول ویان ہے میں راجپوت ہاں میں بھی منڈا راجپوتاں ول ویان ہے میرا بیٹا خوبصورت ہے بہو بھی خوبصورت ہونی چاہیے میں برادری دے اندر اچھی پگ والا تے میرا ترا اچا ہے تے میں جدھر رشتہ داری کرنی جڑے کڑم لبنے نے اپنے جناب برابر دے لبنے نے اسلام دا پیغام نہیں دین دا پیغام نہیں اللہ اکبر نبی پاک فرماندے نے کوئی لوہے دی انگوٹھی ہے یو لوہے دی انگوٹھی ہے یو گیا لب کے لے آیا تے لوہے دی انگوٹھی بھی لبھی بولو اے بولو اللہ توجہ کرنا حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر بھی نعمت بن کے آئے تے اسلام بھی بولو
نبی پاک علیہ السلام دی ذات بھی نعمت تے اسلام بھی نعمت تے نبی پاک علیہ السلام فرماندے نے ہائے صدقے جاواں میں اپنے پیغمبر علیہ السلام دی زیرت نبی پاک فرماندے نے سونیا کچھ قرآن یاد ہی کہندا سونیا فلاں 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 سورت یاد ہے میرے پیغمبر فرماندے نے یہ جڑیاں سورتاں تینوں یاد نے اپنی بیوی نو یاد کروا دی یہ حق میرے تے میں تیرا نکاح کر چھڑے آئے اللہ کو اکبر اللہ قرآن پاک دیاں چند سورتاں تے نکاح ہو گیا اور جنی دیر تک 10 مرلے دی کوٹھی نہیں بڑھنی انی دیر تک منڈا نہیں ویا جانا جنی دیر تک 10 لاکھ دا جہید نہیں بڑھنا انی دیر تک بیٹی دی شادی نہیں ہونی اور میرے بھائی اسلام میں نہیں دین نہیں اسلام دین اسلام اللہ دی قسم آسانی دا نام ہے میرے پیغمبر السلام دا پیغام آسانی دا نام ہے اللہ کو اکبر اللہ آج یہ گھرات تسی کہو گے مولانا اے تے نبی پاک دا یار ہے جدا نکاح ہے را نبی پاک دے گھر دی تے کوئی گل سناؤ نا اللہ کو اکبر اللہ جنہیں تسی آ کر کے بیٹھے ہو کسے بھی مسلک دے تعلق ہے اللہ دا واسطہ دے کے میں تانوں پوچھنا چاہنا اپنے ضمیر نال جواب دے آجے اس پوری کائنات دے اندر میرے پیغمبر تو ود کے کوئی عظمت والا میرے پیغمبر تو ود کے اونچی شان والا میرے پیغمبر تو ود کے اونچے مقام والا کوئی نہیں وہ دے مقام دی گل کر دے جے وہ دی شان دی گل کر دے جے بی بی آمینہ دا جو لالے ساری دنیا چوں بے مثالے میرا دل کردا ہے جڑیاں فرمائشاں بعد وچ آنیاں نے میں پہلے پوریاں کر دیاں کو سبحان اللہ بی بی آمینہ دا جو لالے ساری دنیا چوں بے مثالے اماں آمینہ دا جو لالے ساری دنیا چوں بے مثالے مائی آمینہ دا جو لالے ساری دنیا چوں بے مثال اے گل مقدران دی کی سناوا آکے گلی ماں میں واری جاواں سونا مکھڑا سونا مکھڑا سونا مکھڑا سونی چالے ساری دنیا چوندے مثال اماں آمینہ دا جلالے ساری دنیا چوندے مثال ہون تک تسا جنی کنجوسی کر رہی سی کر لئی ایسے جملے تے بالکل کنجوسی نہیں چلے گی را محبت دیدار کرے آجے تے کھل کے کرے آجے صدیق عمر دی کیا بات ہے صدیق عمر دی کیا بات ہے ملیا جنانوں سونے دا ساتھ سوتے اجوی آئے سوتے اجوی آقا دے نالے ساری دنیا چون بے مثال نہیں تڑپے نہیں محبت دیدار کرنا چاہنا تے پھر گھر سمجھانا چاہنا اللہ اسے آنکھ نے جنت کے انوار کو دیکھا ہے جیسے آنکھ نے مدنی کے رخسار کو دیکھا ہے اسے آدھرہوں بلند کو سبحان اللہ ذرا سجا ہاتھ بلند کر کے کھچ کے کو سبحان اللہ اسے آنکھ نے جنت کے انوار کو دیکھا ہے جیسے آنکھ نے مدنی کے رخسار کو دیکھا ہے وہ دیکھا جو یوسف کو تو انگلیاں کٹوائی جب میرے نبی کو دیکھا تو جانے لٹوائی وہ مصر کی عورت تھی یہ
آقا کے دیوانے، مصر کی عورت تھی یہ آقا کے دیوانے، انہوں نے رسولوں کے سردار کو دیکھا ہے۔ اللہ اللہ میں قربان جانا، تو جو کرنا غار کرنا، نبی پاک دا خاندان اچھاؤ، میرے پیغمبر دی ذات اچھی، میرے پیغمبر دا کرانا اچھاؤ۔ اللہ کو اقبل لاتے، اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو 4 بیٹیاں عطا کی دیا، 4 بیٹیاں نبی پاک دیاں جوان ہوئیاں، 4 بیٹیاں دا نبی پاک نے نکاح کیتا۔ سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ، جدوں میرے پیغمبر علیہ السلام نے بیٹی نبی پاک دی بیٹی نے جوانی دے اندر قدم رکھیا اور 142 چک دے عباسیاں آخری گلہ نے بڑے دھیان نال توجہ دے نال سماعت کر کے لے جانا، ذہن نشین کر کے لے جانا، کسے بھی مسلک نال تعلق ہے لیکن دین ساریاں دا سانجھے، نبی پاک دی ذات ساریاں دی سانجھی ہے۔ تو جو کرنا میرے پیغمبر دی بیٹی نے جوانی دے اندر قدم رکھی ہے، ادھر غدر تے ابو بکر آئے نے، سونیوں فاطمہ دے رشتے واسطے آیا ہوا۔ میرے پیغمبر فرماتے ہیں ابو بکر میں رب دے فیصلے دے انتظار کرتا پیا۔ حضرت عمر آئے نے، نبی پاک نے ایک جواب دیتا ہے، بیٹی جوان ہے، اوے بیٹیاں والیو، بیٹیاں جوان ہو جان تے ماپیاں دیاں راتاں دیاں نیند نہ مک جاندیاں نے، باپ کروٹ بھی بدل دے تے کہندا اللہ گھر دے اندر جوان بیٹی ہے، اللہ میری عزت دی حفاظت فرمانا۔ اس دور دے اندر تے اور مشکلات بڑھ گئیاں نے، جس دور دے اندر 10 سالاں دیاں بیٹیاں دی عزت محفوظ کوئی نہیں، 12 14 سالاں دیاں بیٹیاں دی عزت نیلام کر دیتی جاندی ہے۔ دعا کریا کر اللہ بیٹیاں دے وے تے بیٹیاں دے مقدر تے نصیب اچھے بڑھائے، اللہ بیٹیاں دے وے تے بیٹیاں دے مقدر نصیب اچھے بڑھائے، اللہ بیٹیاں نو اپنے گھراں دیاں خوشیاں تے سکھ نصیب فرمائے۔ میرے پیغمبر اسلام دی بیٹی جوان حضرت علی آئے نے، آ کر کے کہندے نے سونےو میرے پیغمبر دی مجلس دے اندر آ کے بیٹھ گئے نے، آپ فرماندے نے علی لگ دے کسے مطلب نہ لائے کسے گل نہ لائے، سونیا فاطمہ دے رشتے واسطے آیا وا۔ نبی پاک فرماندے نے علی رک جا، میرے پیغمبر اٹھے نے اپنی تھی فاطمہ دے کول گئے نے، آپ فرماتے نے بیٹی فاطمہ میں تیرا نکاح علی دے نال کرنا چاہنا وا، تے یاد رکھی تھی ہے میں علی دیاں دولتاں نہیں ویکھیاں، علی دیاں کوٹھیاں نہیں ویکھیاں، علی دیاں جداداں نہیں ویکھیاں، علی دا دین ویکھیے، علی دا اسلام ویکھیا ہے، علی دا دین ویکھیے، علی دا اسلام ویکھیے۔ اور سرگو دے والے ہو فیصلہ پر دعائے طالب علم دے خط بننے نے، اگر نسلان دے اندر دین اسلام منتقل کرنا چاہتے جے، اگر چاہتے ہو پوتے پوتیاں پکے مسلمان بن جان، اگر چاہتے ہو نواسے نواسیاں مسلمان بن جان، پھر انتخاب دین دا کریا کرو، پھر انتخاب اسلام دا کریا کرو، نہ ویکھیا کر کوٹھیاں وال، نہ ویکھیا کر بنگلیاں وال، نہ ویکھیا کر جداداں وال، نہ ویکھیا کر تنخواہاں وال، دین ویکھیا کر اسلام ویکھیا کر۔ اور میرے پیغمبر دا فرمان بھی ہے، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک نے فرمایا تنکی المرات لاربعین ولی مالی گا ولی جمالی گا ولی گا سبی گا ولی دینی گا۔ نبی پاک فرماتے ہیں 4 وجہ کر کے عورت نہ نکاح کیتا جاندے، او دا مال ویکھ کے، او دا جمال ویکھ کے، او دا خسب ویکھ کے، او دا دین ویکھ کے۔ نبی پاک فرماتے ہیں کائنات دے لوگوں توجہ کریا جے، حدیث پاک دا مفہوم اگر مال ہوئے، جمال ہوئے، حسب ہوئے، نسب ہوئے، دین ہوئے، اے 4 چیزاں ہون تے کیا بات ہے؟ مال نہ ہوئے گزارا ہو جائے گا، جمال نہ ہوئے گزارا ہو جائے گا، حسب نسب نہ ہوئے گزارا ہو جائے گا، جے دین نہ ہوئے تے گزارا ہونا
دین نہ ہوئے تے گزارا نہیں جیوڑا پر افسوس سب افسوس ساڈا دین دے بغیر گزارا ہوندا پے پہلے صف دا نمازی ہے پر اپنی بہو دے انتخاب کوٹھیاں ویکھ کے کردا پہ آئے اے حاجی صاحب نے پر اپنے بیٹے واسطے بیوی دے انتخاب اللہ دی قسم پلاٹ ویکھ کے تے دکان تے مکان تے دولتاں ویکھ کے کردا پہ آئے ایک وجہ اج ساڈیاں نسلاں دے دین مکدا جا رہی ہے ساڈے بچے ہی شرابی بندے جاندے نے مسلماناں دے بچے ہی زانی بندے جاندے نے مسلماناں دے بچے ہی نشئی بندے جاندے نے مسلماناں دے بچے قرآن چھڑ کے فیس بک تے لگ گئے نے مسلماناں دے بچے قرآن چھڑ کے یوٹیوب تے لگ گئے نے مسلماناں دے بچے قرآن چھڑ کے مسنجر تے لگ گئے نے اور دیگر خرافات تے لگ گئے نے دین تو دور ہو گئے نے وہ دی وجہ اسی اسلام دا انتخاب کر سکے رب نے دے ساڑے واسطے انتخاب کیتا سکا دا اسلام دا تے اساں پسند کیتا استغفر اللہ نہیں اسی اسلام نو ٹھکرا دیتا ہے اسی مسلمان پکے مسلمان لیکن سکی بتیجیے حافظہ ہے قاری ہے عالم ہے نماز دی پابندے پردے دی پابندے لیکن سکا تایا رشتہ لین واسطے تیار کوئی نہیں کیونکہ پرا غریب ہے اے دیندار بیٹی نو نہیں ٹھکرایا دین نو ٹھکرایا اے نیک بیٹی نو نہیں ٹھکرایا دین نو تکا مارے آئی اللہ تینو چنگا لگ دے اللہ دی قسم دنیا دا مال چنگا لگ دے رب دی نظر دے اندر اگر کوئی اہمیت ہے تے دین دی اہمیت ہے نبی پاک نے سے واسطے فرمایا اسے ابیا اے چار چیزاں دی وجہ کر کے اور نال نکاح ہوندے تیرے خاک ہاتھ خاک آلود ہون انتخاب کرنا ہے تکا دا بولو دین دا مطلب ہے وے اگر دین دا انتخاب نہ کیتا تے ندامت دا سامنا کرنا پینا کہا دا میں ویکھے اللہ دی قسمیں شادی ہوئی نو 15 دن گزرے نے تے 9 آئی انہیں چوک کے پہلا جڑا کام کیتا ہے بابے دی 4 بھائی بوے کے ڈا دیتی چل بابا تیرا کام انہیں چوکی داری ہے سبزی لے آکے دینا ہے تیرا کی کام میں کر دے اندر کئی ایسے بھی بد نصیب نے کرو 4 پہیاں چوک کے تے ویلی دن رسوڑ دیتیاں نے چل مال دی پہرے داری کر اگر دین دا انتخاب کیتا گھندا اے آن والی بیٹی نو پتا ہوندا کہ میں اگر پیچھے اپنے والدین چھوڑ کے آئیاں اے بھی میرے والدین دی مانند نے انہاں دی عزت بھی میرے تے ضروری ہے اللہ اکبر اللہ اور میرے بھائی اس زمن دے اندر سب تو پہلا اپنے بچیاں نو دین سکھائیے اپنے بچیاں نو قرآن پڑھائیے ترجمہ پڑھائیے حدیث مصطفیٰ پڑھائیے مادر دل میں نہیں کہتا کہ جناب فلاں مدرسے دے اندر فلاں جس بھی مدرسے دے اندر پڑھاؤ دین پڑھاؤ اور دین اسلام دے انتخاب کرو تاکہ ساڑھے بچیاں نو دین دا پتہ ہوئے اللہ جدوں دین دا پتہ ہوئے گا پھر پتہ کی ہوئے گا لو آخری گل کر لگا تو جو کرنا حبیب اکبریہ جناب محمد صلی اللہ ہو لگدہ تھک گئے ہو بس کرا ذرا درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام نے اپنی بیٹی دا نکاح کیتا حضرت علی بن ابی طالب دی وجہ کر کے دین دی وجہ کر کے آخری گل سنان لگا تے گل مکان لگا میرے پیغمبر السلام دے صحابی سیدنا حضرت انس رضی اللہ تعالیٰ کو بیان کر دے نے نبی پاک نے السلام اور نبی پاک دے کچھ صحابیات ہجرت کر کے مدینہ منورہ تشریف لے کر کے آئے نا اللہ اکبر اللہ تے حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ تک مسلمان نہیں سی ہوئے کلمہ نہیں سی پڑھیا چل دے حضرت ام سلیم دے کوڑائے جنہ کلمہ پڑھ کے میرے پیغمبر دے امتیاں دے اندر شامل ہو گئیاں نے مسلمان ہو گئیاں نے تے آ کر کے ابو طلحہ کہنے لگے ام سلیم میرے نال نکاح کر لے حضرت ام سلیم کہنی نے جا ابو طلحہ میں تیرے نال نکاح نہیں کرنا اللہ فرماندے نے مدینے دا فلاں باغ بھی میرا فلاں باغ بھی میرا فلاں باغ بھی میرا
میرے کو دنیا دیاں دولتاں بڑیاں نے تے میں صدقے جاؤں اس اسلام والی بی بی تو میں صدقے جاؤں اس اسلام والی بی بی تو کہن لگی تیرے کو دنیا دی دولت بڑی ہے پر اسلام دی دولت کوئی نہیں تے میری نظر دے اندر تیرے کوڑے کچھ بھی کوئی نہیں اللہ اگر میرے نہ نکاح کرنا تے پہلے کلمہ پڑھ کے مسلمان ہونے حضرت ابو طلحہ گئے نے دلوں نکلیاں گلان دل تے اثر کر گئیاں کلمہ پڑھ کے حضرت ام سلیم وال نکاح دا پیغام بھیجئے تے فرمان دیا نے ابو طلحہ تو کلمہ پڑھ کے مسلمان ہو گئے جا تیرا مسلمان ہونا ہی میں اپنا حق مہر مقرر کر لے آئے تیرا مسلمان ہونا ہی الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینا اور انتخاب اسلام دا کیتا ہے رب نے پاک کی لائے نے اس جوڑے نو اللہ نے بیٹا عطا کیتا ہے بیمار ہو گیا اللہ کئی دن گزر گئے حضرت ابو طلحہ کام دے سلسلے دے اندر بار گئے نے تے پچھوں بچہ فوت ہو گئے حضرت ام سلیم نے کمال صبر دا مظاہرہ کیتے بچے نو غسل دیتا ہے کفن دیتا ہے مکان دے کونے دے اندر لٹا دیتے خامد گھر دے اندر آیا اللہ اکبر اللہ ابو طلحہ گھر دے اندر آئے تے بیوی نو احساس سے میرا خامد تھکیا ہویا ہے آندے ہی پریشانی دی خبر سنا دیتی تے کتے اور پریشان نہ ہو جائے اور دکھی نہ ہو جائے اللہ جڑیاں اللہ دی قسم خیر خواہ غم خار اور خاندانی بیویوں یا کر دیاں اپنے خامد نو پریشان نہیں کریا کر دیاں اپنے خامد نو دکھی نہیں کریا کر دیاں یاد دینا جدوں میرے پیغمبر تے وحی نازل ہوئی پہلی وحی رحمت کائنات کار دے اندر آئے آپ فرماندے نے خدیجہ مینوں میری جان دا خطرہ ہے مینوں کمبل اڑا دے ایک حضرت خدیجہ نے جملے کہہ فرماندیاں نے کلا واللہ لا یخزیک اللہ ابدا فرمایا سونے ہو اللہ دی قسمیں اللہ توانو کدی پریشان نہیں ہون دے گا تسی تے ہی بڑے پیارے ہو تسی تے ہی بڑے چنگے ہو اللہ دکھ دے موقع تے بیوی اپنے خامن دی غم خار بن جایا کر دیئے حضرت ام سلیم کہن لگیاں اج خامن آئے تے نہ بناؤ سنگار کیتا ہے رات اپنے ازدواجی تعلقات قائم کیتے نے پوچھن لگے سنا اللہ والیے ساڈے بیٹے دا کی حال ہے فرمان لگیاں ساڈا بیٹا پہلے نالوں سکون دی زندگی دے اندر ہے مطلب دنیا دی زندگی آخرت دی زندگی اللہ کو دنیا دی زندگی نالوں آخرت دی زندگی سکون والی ہے کر کے جدوں جناب پچھلی کو رات دا ٹائم ہویا ایک خاون نو کہن لگی اللہ والے دسنا اگر کسے دی امانت کسے کول ہوئے تے انہوں واپس کر دینی چاہیے جی کر دینی چاہیے فرماندیاں اللہ بیٹا امانت دیتا سی تے اپنی امانتاں واپس لے لیاں نے دل تے تجکا لگیا اینج پریشان جو ہو کے دکھی جو کہ فجر دی نماز نبی پاک دے پیچھے پڑھیے سارا واقعہ بیان کیتے میرے پیغمبر صلوات و سلام نو حضرت ام سلیم دا صبر ایڈا چنگا لگیے اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے بارک اللہ فی غابری لیلتکم اے ابو طلحہ تیری بیوی نے را صبر دا مظاہرہ کیتا ہے میں محمد دعا کرنا اللہ تواڈی رات دے اندر برکت پا دے حضرت انس فرماندے نے پھر اللہ تعالی نے حضرت ابو طلحہ نے ایک بیٹا عطا کیتا جدا نام میرے پیغمبر نے عبداللہ رکھیا جنوں گڑتی بھی نبی پاک نے آپ دیتی تے اللہ نے اس عبداللہ نو 8 بیٹے دیتے نے 8 دے 8 قرآن پاک دے حافظ تے قاری بن جاندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا
اسلام بھی نعمت ہے، میرے پیغمبر دی ذات پاک بھی نعمت ہے۔ آئیے اے گل دے کے گل کہہ کے گل مکا دینا چاہنا وا، نبی پاک علیہ السلام دی سنت نو اپنائیے، اسلام تے عمل کیجئے۔ اللہ دی قسم جدوں دین اسلام تے عمل کران گے، نبی پاک دی سنت تے عمل کران گے، پھر نعمت دے اندر خوشی خوشی ہے، راحت راحت ہے، سکون ہی سکون ہے۔ نعمتوں نو کہندے نے جدے اندر خوشی ہوئے، نعمتوں نو کہندے نے جدے اندر سکون ہوئے، نعمتوں نو کہندے نے جدے اندر امن ہوئے۔